شعر جناب دی بارگاہ چ۔ اوہ شعر کہ جیہڑا مسیں ساہ لیندا ہے کہ جیہڑے لکھنے ہان لکھی گئے خط لہو نال، میں وت نہ لکھساں۔ جیہڑے لکھنے ہان لکھی گئے خط لہو نال، میں وت نہ لکھساں۔ نہ لکھساں ہسڑاں کاغذاں تے، زان ہو گئی رت نہ لکھساں۔ اور جگراتیاں پونی زندگی دی، جیویں چھوڑی اے کت نہ لکھساں۔ توجہ کریسو۔ جگراتیاں پونی زندگی دی، جیویں چھوڑی اے کت نہ لکھساں۔ کدی تائب اشراف جے لکھنی پئی، لج لکھساں پت نہ لکھساں۔ جیہڑے لکھنے ہان لکھی گئے، بھائی جان دی حکم ہے۔ جیہڑے لکھنے ہان لکھی گئے خط لہو نال، میں وت نہ لکھساں۔ اس کہانی نوں اتھاں ہی کلوز کریے۔ میں بھائی جان جناب دی بارگاہ شعر پیش کرینا، اس ضمن چ اک ہور شعر، پوری توجہ چاہساں جناب عزت مآب، کہ جداں سچیاں لکھیاں روون دے پہلے سال 78 لکھساں۔ توجہ کرے، میں 78 سال، کوئی بندہ اس مدت نوں کیلکولیٹ کرے، جس حوالے نال کرے، کرے سہی۔ جداں سچیاں لکھیاں روون دے پہلے سال 78 لکھساں، جناب صاحب صاحب، پہلے سال 78 لکھساں، تاں وی سنگت دا کلمہ نہ بھریا، تیرے اندر دے کھتری لکھساں۔ کیا بات ہے، کیا بات ہے صاحب صاحب، کیا بات۔ بہت زیادہ نوازش۔ جداں سچیاں لکھ۔ جس حوالے نال ہی گنو نا یار، گنیا ہے سہی۔ نہیں تاں انجے ایہہ میرا مقصد فوت ہو جانا۔ نہیں ہوندا یار۔ رت رت دی گل ہے، بچپن دے مینوں جدن خیال آ ویندے نے۔ ہاں۔ اداں آن کے تائب تصور وچ سکھی کھیڈدے بال آ ویندے۔ اج گین وچ پھٹیاں سنگتاں دے، ذہن نوں میں مدت رکھنا، اج گین وچ پھٹیاں سنگتاں دے جداں 36 سال آ ویندے، اداں اکھ چوں کھارے پانی دے سروں تار نگار آ ویندے۔ اور جداں سچیاں لکھیاں روون دے پہلے سال 78 لکھساں، تاں وی سنگت دا کلمہ نہ بھریا، تیرے اندر دے کھتری لکھساں۔ اور جداں لکھیوم صدق دی موت حیاتی، توجہ کریسو، جداں لکھیوم صدق دی موت حیاتی، تاں کل گل بنی بتری لکھساں۔ جداں پیڑاں ہڈیاں چیریاں تاں تیری جبھ کلوتری لکھساں۔ پنج کڑیاں تیرے دور دیاں۔ اک واری اوہنوں میں جناب حیرت صاحب، اک شعر جناب دی اجازت دے نال۔ پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈیاں بنیاں۔ ایہہ تہاڈی کڈنی دا علاج نہیں۔ سمجھ آ جاوے تاں پیو بزرگ۔ ترائے انچ پچھوں۔ انچاں دی تاں سارا رولا ہے سارا۔ انچاں دا تے سارا رولا ہے۔ ایدے کرنا ہی موقع ہے۔ کہ جداں پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈیاں بنیاں۔ واہ واہ، واہ واہ۔ اداں شکلاں تیرے بھرم دیاں وت میں دیاں آڈھیاں بنیاں۔ اور تیں توں پھٹ کے تائب نوں رہن دیاں مجبوریاں ڈاڈھیاں بنیاں۔ سدھراں دیاں قبراں بنیاں پر تیرے دیس توں واڈھیاں۔ کیہڑا شعر آکھے جناب؟ اوہ تنہا بھائی کہ میرے مرن توں بعد کہانیاں دے سرے جدن جہان نوں لدھے۔ کجھ ٹوٹے اول تاں ہوسن نہیں، جے ہوئے تاں ہوسن ادھے۔ بابا جی، چک رت رہ گئی ہے۔ مرن تاں دے، پچھے تیب جفا مند ہو لئیں۔ چک ہی رت رہ گئی ہے، مرن تاں دے، پچھے تیب جفا مند ہو لئیں۔ اوئے آئے ڈنگ چار ملوٹیاں بھرم بچا، میرے بعد وچ رج نہ دھو لئیں۔ ڈنگ چار ملوٹیاں بھرم بچا، میرے بعد وچ رج نہ دھو لئیں۔ جیہڑا کل کہیں چوونا ہے زخماں تے، اج آپ او اکڑا چو لئیں۔ جے سنیں تاں اپنی زندگی دا، میں وی چھیکڑی روونا رو۔ آخری شعر۔ کوئی تے ہووے جو میری اکھیاں دے سارے اتھرو سنبھال رکھے۔ کوئی تے ہووے، جناب قمر صاحب، جناب شام صاحب، کوئی تے ہووے جو میری اکھیاں دے سارے اتھرو سنبھال رکھے اور رت وہانی دا پاسا پرتے تے اپنے پاسے دے نال رکھے۔ رت وہانی دا پاسا پرتے تے اپنے پاسے دے نال۔ زمان بھائی، پگ دھریکن یا پگ وسارن، دوہاں توں اللہ امان دیوے۔ پگ دھریکن یا پگ وسارن، دوہاں توں اللہ امان دیوے۔ میں زمانے دا خیال رکھاں، زمانہ میرا خیال رکھے۔ کیہڑا شعر ہے؟ آخری شعر دوستو، یقیناً جناب گگڑان صاحب، کہ تدبیر دا سکھ، توجہ کرے میرے، تدبیر دا سکھ، تقدیر دا ڈر کدی نال رلا کے سائیں ویکھیں۔ تدبیر دا سکھ، تقدیر دا ڈر کدی نال رلا کے سائیں ویکھیں۔ وت مینوں آپ چوں ڈھونڈیں سہی، آئے دیس ہئی دیس اچ بھائیں۔ جناب مہر سلطان صاحب، جناب وامق صاحب، تدبیر دا سکھ، تقدیر دا ڈر کدی نال رلا کے سائیں ویکھیں۔ وت مینوں آپ چوں ڈھونڈیں سہی، آئے دیس ہئی دیس اچ بھائیں۔ جنہاں باہیں دا اج توں مان کرینا ایں، انہاں باہیں اچ کہیں دے مائیں ویکھیں۔ جنہاں باہیں دا اج توں مان کرینا ایں، انہاں باہیں اچ کہیں دے مائیں ویکھیں۔ رہی سر تاں موڈھے گن ویکھیں، جداں چھیکڑی واری چائیں۔